علی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہ جی گناہگار خطا کار سیاہ کار اللہ مجرم بن کے تیرے دوارے تے آ کے کھڑے ہو کے التجا کر رہے ہیں، اے میرے سونے اللہ ساڈے رمضان ساڈے قیام ساڈے سیام نو اللہ اپنی بارگاہ اندر منظور مقبول فرما۔ اے میرے سونے اللہ ساڈیاں کیتیاں ہوئیاں نیکیاں اپنی بارگاہ اندر منظور مقبول فرما۔ اے میرے سونے اللہ ساڈے گناہاں نو اپنی رحمت دے نال نیکیاں اندر تبدیل فرما۔ اے میرے سونے خالق جی، اے میرے سونے مالک جی، اسی بڑے عاجز بڑے انکسار بڑے گناہگار بڑے خطا کار بڑے سیاہکار، تسی بڑے بخشنہار ہو اللہ اپنی خاص رحمت فرما کے میرے سونے اللہ جی اپنی خاص رحمت فرما کے ساڈے گناہاں نو نیکیاں اندر تبدیل فرما۔ اے میرے سونے اللہ اج تے خوشیاں دا دن نے میرے اللہ تساں تے معاف کرن والے ہو اللہ تسی تے ستار ہو جبار ہو قہار ہو میرے اللہ تسی تے ایڈے رحیم ہو اللہ اساں ہزاروں گناہ کر لے لیکن ساڈے گناہاں تے اللہ تساں پردہ پا کے دنیا نو اللہ ساڈے گناہاں تے پردہ پا کے دنیا والیاں تو چھپا لیا۔ اللہ جی اسی اپنے اعمال ول ویکھیے اسی تے پٹھیاں دے قابل نہیں اللہ ون سونیاں تو سانو کھان واسطے عطا کیتیاں نے میرے اللہ جویں دنیا دے اوپر ساڈے گناہاں تے پردے پائے نے اللہ قبر دے اندر ساڈے گناہاں دے اوپر پردے فرما۔ اللہ میدان معاشر دے اندر ساڈے گناہاں تے پردے فرما میرے اللہ حشر دیاں گرمیاں قبر دیاں سختیاں اللہ ساڈے اتنے وجود نہیں اللہ ساڈے اتنے ایمان مضبوط نہیں اسی انہاں نو برداشت کر پائیے میرے اللہ اپنی رحمت فرما کے بغیر حساب دے اللہ اپنی جنت الفردوس دا داخلہ عطا فرما۔ اے میرے سونے اللہ اے رمضان المبارک دے پورے مہینے دیاں عبادتاں اللہ جو کیتیاں نے تیری رضا واسطے اللہ جنہاں ساتھیاں نے ماہ رمضان دے اندر بیت اللہ دے سفر کیتے اللہ کعبۃ اللہ دیاں زیارتاں آب زمزم اللہ جو جو تیرے گھر اندر بہ کے منگے اللہ تو سبنا دیاں دعاواں دل دی حاجات تمنا نو اللہ اپنی رحمت دے نال پوریاں فرما۔ اے میرے سونے اللہ اج خوشیاں دے اندر جنہاں گھراں دے اندر اللہ ماواں نہیں قبراں اندر آ گئیاں نے تیرے کول آ گئیاں نے اللہ کروٹ کروٹ جنت اندر اعلیٰ مقام عطا فرما۔ اللہ جنہاں ویڑے اندر باپ جیسی دولت باپ جیسی عظیم ہستی نہیں اللہ اپنی خاص رحمت فرما کے میرے سونے اللہ جی اپنی خاص رحمت فرما کے اللہ جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما۔ اے میرے سونے اللہ جی اسی اپنے گھراں دے اندر اگرچہ پریشانی دکھ آ جائے لیکن بڑے محفوظ ہاں اللہ او فلسطین دے اندر میرے اللہ خون دے اندر ذبح ہونے والے نہان والے بچے تے بچیاں میرے اللہ انہاں دی حفاظت فرما۔ اے میرے سونے اللہ انہاں ماواں دیاں عیداں کیویں ہون گیاں او جنہاں دے سامنے جوان بیٹیاں تے جوان بیٹیاں نو اللہ ذبح کر دتا گیا ہے اللہ انہاں باپاں دیاں عیداں کیویں ہون گیاں فلسطین دے اندر انہاں مسلمان بھائیاں دیاں کیا دیاں عیداں ہون گیاں جنہاں دے لباس خون دے اندر لت باتیں سرخ ہون گے میرے اللہ فلسطین دے مسلمانہ دیاں مدداں فرما۔ اللہ اسی سارے اکٹھے ہو کے دعا کر رہے ہیں التجا کر رہے ہیں اللہ ساڑھے ہاتھ بننے ہیں اللہ اسی کچھ نہیں کر سکتے دعاواں تو علاوہ میرے اللہ اپنی خاص رحمت فرما کے اللہ فلسطین دے مسلمانہ دی حفاظت فرما اللہ فلسطین دے مسلمانہ دی حفاظت فرما۔ اے میرے اللہ جڑے جیلہ دے اندر نجائز قید نے اللہ اج انہاں دے ورثاء دیاں عیداں کیویں گزر رہیاں ہون گیاں میرے اللہ انہاں بزرگاں نوجوان جڑے نجائز جیلہ اندر گرفتار نے اللہ اپنی رحمت دے نال رہائیاں عطا فرما اللہ اپنی رحمت دے نال رہائیاں عطا فرما۔
اللہ اپنی رحمت دے نال رہائیاں عطا فرما میرے اللہ بیماراں نو صحت عطا فرما اللہ ماہ رمضان آیا پتہ نہیں چلیا اللہ ماہ رمضان گزر گیا اللہ اس ماہ رمضان نو ساڈے واسطے نجات تے سبب اور ذریعہ بنا اللہ سانو اتنی زندگی عطا فرما اسا دوبارہ ماہ رمضان گزاریے دوبارہ رمضان ساڈی زندگی اندر آئے اور ساڈی اللہ سانو صحت عطا فرما اس ماہ رمضان دی مزید خدمت کر پائیے اس تیرے مہمان نو مزید راضی کر پائیے اللہ اس ماہ رمضان دیاں عبادات صالح اعمال اپنی بارگاہ اندر منظور تے مقبول فرما اللہ ماہ رمضان گزرن تو بعد اللہ پورا سال جتنے آئندہ رمضان تک مہینے ہفتے دن اور منٹ تے سیکنڈ اور اللہ ایک ایک سیکنڈ ایک ایک منٹ اللہ اپنی رضا دے اندر رہ کے اللہ گزارن دی توفیق عطا فرما اللہ سانو 5 وقت دا پکا سچا نمازی بنا اللہ جی بے نمازاں نو ہدایت عطا فرما اے میرے سونے اللہ دکھیاں دے دکھ دور فرما میرے اللہ اس مجمع اندر جتنے بزرگ نوجوان آئے نے اللہ تو سارے تے راضی ہو جا اللہ سارے تے خوش ہو جا پردے اندر ماواں بہناں آئیاں نے اللہ سارے تے راضی ہو جا سارے تے خوش ہو جا اے میرے سونے اللہ اے میرے سونے خالق اے میرے سونے مالک جی جو دل اندر حاجات تمنا ضرورتاں دعاواں لے کے اے میرے بزرگ نوجوان ماواں بہناں پردے اندر بیٹھیاں نے اللہ دل دی حاجات تے تمنا نو پوریاں فرما اللہ جنہاں دے والدین بیمار نے اپنی رحمت دے نال شفائے کاملہ عاجلہ عطا فرما اللہ ملک پاکستان دی حفاظت فرما اللہ ملک پاکستان دی حفاظت فرما اللہ ملک پاکستان نو نظر بد دے کولوں محفوظ فرما اے میرے سونے اللہ جو اساں منگے اللہ عطا فرما جو نہیں مانگ سکے اللہ بن منگے عطا فرما اللہ جی جنہاں دے کول اولاداں نہیں اللہ اپنی رحمت دے نال نیک صالح اولاداں عطا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین آج نہیں